السلام علیکم۔ مرکا خیر خیریت طبیعت سیا ٹھیک ہے۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی جرے کئی تارو دے محتاج نہیں، عیسیٰ خیل دا فخر، پاکستان دی پہچان، پاکستان دی جان۔ 19 اگست 1951 محلہ بمبران عیسیٰ خیل ضلع میاں والی پیدا تھا۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی دے پیو دا نام احمد خان نیازی۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی ایک درمیانی درجے نال نیازی گھرانے چ تعلق رکھدن۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی اپنی ابتدائی تعلیم اپنے محلے دے سکول وچوں حاصل کیتی ہے۔ میٹرک دی تعلیم گورنمنٹ بوائز ہائی سکول عیسیٰ خیل، ایف اے دی تعلیم گورنمنٹ بوائز ڈگری کالج عیسیٰ خیل، بی اے دی تعلیم پرائیویٹ طور تے انہیں حاصل کی ہے، بی اے دا امتحان پرائیویٹ دیتے۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی دے پیو دی عیسیٰ خیل دے شمالی بازار وچ اٹے دی مشین ہوندی آئی، اٹے دی چکی ہوندی آئی، جیندے اتے عطا اللہ خان باقاعدہ کام کریندا رہ گئے اپنے پیو دے نال۔ بی اے دی تعلیم بی اے دا امتحان دیون دے بعد عطا اللہ خان اٹے دی مشین ویچ دیتی ہے، اٹے دی مشین دا کام چھوڑ دیتے نے۔ عیسیٰ خیل دے بازار دے وچ الصدف جرنل سٹور انہیں بنائے اور اپنے پیو دے نال الصدف جرنل سٹور تے کام کرندے رہ گئے۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی دے پیو انہیں کوئی بڑا افسر بنا دیکھنا چاہتا ہے، افسر بنانا چاہتا ہے۔ اور عطا اللہ خان دے بقول انہیں دے پیو کو ایک گانے مانے پسند کانن ودا یہ میراثی دا کام ہے، اور عطا اللہ خان کو گاون دا شروع تو شوق آئی۔ اور عطا اللہ خان اپنی ابتدائی تعلیم دے وچ شروع دے دیوارے دے وچ سکول دے وچ نعت، حمد، ترانے شوقیہ دیا۔ عطا اللہ خان نے 4 بھین بھرا ہن، 2 بھرا 2 بھینی۔ عطا اللہ خان دے بھرا دا نام ثناء اللہ خان آئی، جڑے راول پنڈی دے وچ اپنا کام کرن۔ عطا اللہ خان دی وڈی بھین فوت تھی چکی ہے اور چھوٹی بھین سکول ٹیچر آئی۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی 5 شادیاں کیتیں، جیندے 3 بیویں علیحدگی عطا اللہ خان کو اختیار کیتی ہے، طلاق گھن گئے۔ 4تھی شادی عطا اللہ خان پاکستان دی معروف اداکارہ بازغہ نال کیتی ہے، جیندے عطا اللہ خان کو 2 بیٹے اور 1 بیٹی پیدا تھی ہے، 2 پتر 1 دھی۔ اور عطا اللہ خان دی 4تھی زال انگلینڈ دے وچ رہائش پذیر ہے۔ عطا اللہ خان 5ویں شادی تونسا شریف دے اعلیٰ خاندان کیتی ہے، جیندے عطا اللہ خان کو 1 دھی تھی ہے۔ عطا اللہ خان دے ٹوٹل 4 بال ہیں، 2 پتر 2 دھیری، سامالتا بلاولتا یہ 2 پترن، لریبتا فاطماتا یہ 2 دھیری ہیں۔ عطا اللہ خان فلمیں دے وچ اداکاری دے وچ بھی اپنی قسمت آزمائی کیتی ہے اور ناکام تھا انہوں دے۔ عطا اللہ خان جہاں فلماں کیتیں دل لگی، زندگی، ترازوں، قربانی۔ دل لگی دے وچ عطا اللہ خان گاوانی آچھن، دل لگایا تھا دل لگی کے لیے، بن گیا ہے روگ زندگی کے لیے۔ اندے بعد عطا اللہ خان بدماش، ٹھگ، منڈا بگڑا جائے اندے وچ پلے بیک سنگر دے طور تے گاوان آچھن۔ عطا اللہ خان عیسیٰ خیلوی
14 اگست 1991 کو حکومت پاکستان نے کو تمغہ برائے حسن کارکردگی عطا کی تھے۔ 1992 دے وچ ملکہ برطانیہ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ عطاءاللہ خان کو دیتے نے۔ 1994 دے وچ سب تو زیادہ کیسٹاں سب تو زیادہ البم ریلیز کرن والے گلوکار عطاءاللہ خان ہیں، اور عطاءاللہ خان کو این ریکارڈ دے پیش نظر گنیز بک آف ورلڈ ریکارڈ دے وچ شامل کیتا گیا، انہاں دا نام گنیز بک آف ورلڈ دے وچ شامل کیتا گیا۔ 23 مارچ 2019 کو حکومت پاکستان فن دے شعبے دی اچھی کارکردگی دے اتنے عطاءاللہ خان دی خدمت دے پیش نظر ستارہ امتیاز کو نوازے۔ عطاءاللہ خان فوک گلوکاری تو مشہور تھا۔ عطاءاللہ خان سریکی، پنجابی، اردو سمیت 7 زبانیں دے وچ 50,000 کو زیادہ گاون گائے عطاءاللہ خان۔ یہ مرکبہ کو آج عطاءاللہ خان دا پس منظر سے